ارادہ ہے. لوگوں نے سوچا ہوگا کہ پاکستان میں جو فیمس سیلیبریٹی مشہور شخصیات ہیں ان کو خرید کے پاکستان کا امن برباد کر دیا جائے گا. یہ ان کی بھول. وہ ایک ناصر مدنی کو خرید نہیں سکے تو پاکستان میں تو میرے سے بھی بڑے بڑے علماء پاکستان میں موجود ہیں. میں ان کو یہ پیغام دینا چاہتا ہوں تم جتنا مرضی زور لگا لو پاکستان کے امن کو تم برباد نہیں کر سکتے. پاکستان اب مضبوط ہاتھوں میں ہے. پاکستان امت مسلمہ کی پہچان ہے. پاکستان امت مسلمہ کا ترجمان ہے. پاکستان امت مسلمہ کے لیے ایک طاقت ہے پوری دنیا میں ایٹمی. انشاءاللہ اس کے دشمن فرقہ واریت کی آڑ لے کر اس کی بنیادیں پھر ہلانا چاہتے ہیں. میرا برملا فیصل آباد کی عوام کی موجودگی میں خطبہ جمعۃ المبارک بھائی ریاض بٹ صاحب عزیز الرحمان صاحب کی موجودگی میں یہ مکی مسجد سے آواز سن لے پوری دنیا کی انٹیلیجنس ایجنسی جو پاکستان کے امن کو برباد کرنا چاہتی ہے. یہ تمہاری بھول ہے. پاکستان میں محب وطن لوگ رہتے ہیں. تمہارے ہتھ کنڈے ختم ہوں گے. انشاءاللہ پاکستان چمکتا رہے گا دمکتا رہے گا انشاءاللہ. ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ. میرے بچوں جاگتے رہنا. میرے بزرگوں جاگتے رہنا. یہ فرقہ واریت کی آگ 80-90 کی دہائی میں تم نے دیکھی تھی اور یہ جنگ یہ فیصل آباد بڑے حساس ضلع ہیں. یہ ڈویژن پورا ہم صحابہ کے نام پہ کسی کو دکانداری نہیں چمکانی دیں گے. ہم آل نبی کے نام پہ بھی کسی کو اپنا مفاد حاصل نہیں کرنے دیں گے. آج ناصر مدنی کے پیچھے جمعہ پڑھنے والے سارے لکھ لو میرے سجنوں. ساڑھے دل دے اندر آل محمد بھی چمک دی ہے صحابہ نبی بھی چمک دی ہے. کتنا اجتماع ہے. اور لوگ چاہتے سن کہ جناب مسلمان آپس چ لڑن گے پاکستان دا امن برباد ہوئے گا مگر انہوں نے پتہ نہیں سی کہ جناب مینوں کئی بندے جناب یارا کہندے رہندے وہ جی تسی جناب جی سڑک تے نہیں آندے تسی انج نہیں کردے تسی انج نہیں. میں لائی لگ مولوی نہیں. میں پہلے پاکستان دا مفاد دیکھدا ہے پھر اس تو بعد بولدا ہے. جتھے پاکستان دے مفاد نو آنچ آئے ایک قدم بھی نہیں میں کسی دے نال کدی چلیا. اور میرا دن رات اے مشن ہوندا ہے کہ لوگوں محمد عربی صلی اللہ علیہ وسلم نے صلح حدیبیہ دے موقع تے اپنے یاراں نو دسیا ہے کہ نبی اپنے یاراں نو مروا کے خوش نہیں اپنے یاراں نو بچا کے خوش ہو. صلح حدیبیہ تے مصطفیٰ نے اپنے یاراں نو بچایا نہیں. لڑائی چاہندے تے اسے ٹائم ہو سکتی سارے یار کہندے سی سونے لڑو پر مصطفیٰ آگے نہیں پڑے. عرض کرنا چاہ رہا مسلمانوں آؤ میں آل بیت دا ذکر آل طہار دا ذکر صحابہ نبی دا ذکر کر جاواں. کنہ دا ذکر کرنے واسطے آیا میں عرض کرنا چاہ رہا فیصل آباد دے اندر آج بہت بڑی ریلی 1 گھنٹہ کر دے اندر 3 بجے میں بھی اتنے پہنچنا میں مگر میں دساں صحابہ نبی دا شان کیے اور انہاں دا کردار کیا ہے. صحابہ سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے مگر جو صحابہ کردے ہو کوئی کردا ہے. صرف صحابہ کرنا گل نہیں بننی. پہلے انہاں دا کردار اپنائیے پہلے انہوں نے کردار نو اپنائیے. عرض کرنا چاہ رہا مسلمانوں آؤ جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو ایسی تو کوئی بات نہیں کرانگا. جنرال طہار دی توہین ہوئے اصحاب نبی دی توہین ہوئے آل نبی دی توہین ہوئے استغفر اللہ معاذ اللہ علیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ. میرے رب کریم نے فرمایا اے وتوہا دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کاجر والے عالم شاد سینے والے سراج منید چرے والے بدر منید مقام والے حامل دے کنل والے تاہا دی شان والے مزمل دی کمنی والے مدثر دی چادر کے سن والے ہمار رمیتا رمیتا ولیکن اللہ ارماد دین پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بنیاں والے قد نرا تقلب وجهک فی السماء دے چرے والے یاسین
والقرآن الحکیم دے تاج والیا اے کملی والیا سونیا محبوبہ ہرما چیز رب جلیل حکم کیے آؤ مسلمانوں حضرت امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو میرے مبر صادق نبی نو ماننے والو عرض کرنا چاہ رہا میں یار یاران دے کم ہوندے نے یار یاران دا گہنا ہوندا ہے یار یاران دیاں باواں ہوندیاں ویر ویران دے بانا دی باز ہوندے نے آؤ میں مکہ مکرمہ لے چلاؤں بے نیاز دا قرآن وَإِذْ يَمْكُرُوا بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ پاک دا قرآن مسلمانوں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں حضرت میرے نبی کریم نو اللہ پاک بے نیاز نے فرمایا سونیا ہن مکے چ رات نہیں گزارنی ہجرت کر جانی قرآن دا والسابقون الاولون من المہاجرین والانصار میرے نبی نو انج منو جویں والسابقون الاولون نے منیا ہے میرے نبی نو انج منو جویں مہاجرین نے منیا ہے میرے نبی نو انج منو جویں انصار نے منیا ہے میرے نبی نو انج منو جویں نبی دے یاراں نے منیا ہے لوگوں ذرا توجہ میرے والے منی ہے میں نماز پڑھاؤں ایدہ طریقہ مصطفیٰ دے یاراں نے دسے آئے میں سجدہ کراؤں ایدی سنت صحاباؤں مسجد دی فضیلت سنت صحاباؤں سپا بچھاواں تے سنت صحاباؤں سجدہ کران تے سنت صحاباؤں رکوع کران تے سنت صحاباؤں عقیقہ کران تے سنت صحاباؤں بکرے کران تے سنت صحاباؤں چھترے کران تے سنت صحاباؤں عقیقے تے ستہ دساں تے سنت صحاباؤں سجدے جامع تے سنت صحاباؤں صلاۃ تسبیح پڑھاؤں طریقہ سنت صحاباؤں اگر میں جمعہ پڑھاؤں طریقہ سنت صحاباؤں عرض کرتا ہے پورے اسلام دی بنیاد صحابہ دی گواہی تے کھڑی ہے جڑا صحابہ تے تبرہ بولے اور لفظ لکھ لے میرے تک اسلام پہنچیا تے نبی دے یاراں دے ذریعے پہنچیا ہے 110 ہجری آخری صحابی اس دنیا تو گیا ہے کتنی ہجری 110 ہجری آخری صحابی یعنی 90-100 سال دا عرصہ عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو معاذات بھر تاریخ لی لگ عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والو عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میرے نبی نے فرمایا اینا علی ابن ابی طالب جی آقا یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ تانے قدمہ تو ماں باپ قربان ہوئے سونیا حکم ہوئے میرے علی کتھے آقا حکم ہوئے علی انتا آخی پی دنیا والآخرہ تو میرا دنیا چویرے تو میرا آخرت چویرے جی آقا حکم ہوئے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانے قدمہ تو قربان جاواں سونیا بیٹا توجہ عرض کرنا چاہ رہے ہمیں جدو امام عالی مقام بیٹا موبائل نہیں چلانا گفتگو سن جدو سرکار مدینہ نو ماننے والوں مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں مازاد دے کاجر والے نبی دا کلمہ پڑھنے والوں مصطفیٰ نے فرمایا علی کتھے آؤ عرض کردہ لفظ سنیا جے کلا ہاتھ تو اپنی سکدا تے سجا کھبے نو توندہ او ویرا باج محمد بخشا کون کسے نورندہ ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیا باواں ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیا باواں وہ باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں او ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں اوے
باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں عرض کرنا چاہ رہا میں جدو سرکار مدینہ سلوک الوسیلہ احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں ماں ذات دے کاجل والے نبی نال محبت دا اظہار کرنے والوں بدوہا دے چرے والے واللیل دیاں زلفاں والے ماں ذات دے کاجل والے عالم نشہ دے سینے والے حلیمہ دے راج درارے احمد مجتبی محمد مصطفیٰ محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسمی محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت و قربان جاواں جدو مبر صادق نبی نے ویکھے آئے میرا علی کتے آؤ میرے نبی نے فرمایا علی کتے جی آقا حکم ہوئے ایدہ مطلب ہے آپ فرماندے نے علی آج بستر تے رات لیٹنا ہے دشمنان نے آنا ہے اے چاچے دا پوت پرا پتھریر بھی ہے تے حضور دا غلام بھی ہے آج چاچے دے پترانوں پیغام ہے میرے پتروں کندہ تو نہ لڑیا کر نہ چھتاں تو لڑیا کر نہ دروازیاں تو لڑیا کر چاچے دے پت پرانوں پتریر سمجھ چاچے دے پت پراؤ اپنی اپنا جی آخرت صدی کر لن اپنی زندگی دا روڈ میپ بنا لن اپنی زندگی نو جناب آئیڈیل منت مصطفیٰ نو ویکھن مصطفیٰ دے ویرانو ویکھن آج کنے پرانے جڑے پرا دے میرا پترانا پیار نہیں کر دے میں ویکھدا پیا میں جنہوں تو اپنی زبان چ کہنا یہ میرا فرسٹ کزن ہے یہ میرا فرسٹ کزن ہے میں تمہیں بتانا چاہتا ہوں یہ کزن کزن چھوڑو یہ تمہارے پتریر ہیں میں بچوں تمہیں بتلاؤں تم تو ایک دوسرے کے خلاف جادو کرن لگ پے جے ٹونے کرن لگ پے جے ایک دوسرے دے خلاف میں ویکھیا ہے نا جناب محاذ کھڑے کرتے جے چاچے دا پوت پرا پتریر او دا کردار اسلام نے دسیا ہے جے پرا دی خاطر دنیا دیتے پتریر دی خاطر جی موت دے بستر تے وی لیٹنا پے تے علی بن کے وکھا دیویں مولا علی پاک بستر تے لیٹے مسجد دے چلا لو آجا مسجد والا چلا لو جدو امام عالی مقام دینانا پاک ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے مبر صادق نبی نال پیار لے کے بیٹھنے والوں جوے حکومت دے صاحب مکے نے نا اس ساؤنڈ والے دے ساؤنڈ دے صاحب ہی مکے نے عرض کرنا چاہ رہے ہیں مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا حکومت میں انہیں آخری سامنے چلن دی ہے عرض کرنا چاہ رہے ہیں جدو سرکار مدینہ سلوہ قلب وسیلہ احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے نبی فرماندے نے علی ایتھے لیٹنا میں دشمن نے تلوار لے کے آنا ہے اینے بیٹھے جے گردے والے جگر والے ہر بندہ حضور دی غلامی چکندہ میں جان قربان کر دوں صحابہ دے نام تے جان قربان کر دوں یہ ہے صحابہ مصطفیٰ نے فرمایا علی آج رات بستر تے دشمن نے آنا ہے تلواراں لے کے آنا ہے تو بستر تے لیٹنا ہے اینو شیر خدا کہندے لوکو سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے یہ پلاسٹک کے پھول ان کے اے خوشبو آ سکتی اے چو کوئی خوشبو نہیں کوئی نہیں سنگنا بھی چاہو تو سنگ لو نہیں آنی جویں طریقے انصاف چے انصاف نہیں نا روح افزا چے روح نہیں آلو بخارے چے آلو نہیں اس سے طرح اینا پھولاں چے خوشبو نہیں ہے سچی گال کر رہے ہیں اے صدی گالے اینے بیٹھے میرے چند جنہیں جمعہ پڑھنے واسطے آئے لکھ لو میرے دوستوں صحابہ دا نام لینا احسان ناصر مدنی روز لوکاں اکو گل سمجھاوندا ہے ایتھکس دی بات کرنا ہے اخلاقیات دی بات کرنا ہے پوری دنیا نو دسدا ہے کہ خالی مصنوعی طریقے نال نہ منو نبی دے یاراں نو اونج منو جویں انہاں نبی نو من کے وکھایا ہے انج منو مصطفیٰ نو انج تہاڈا کردار سامنے نکھر کے آئے چلو اللہ سونے اور رحم کریم
اللہ جاندا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں جدو سرکار مدینہ نو ماننے والوں لفظ سنیا جے میرے نبی نے فرمایا علی اس بستر تے لیٹنا ہے ذرا لفظ سنیا جے علی اس بستر تے لیٹنا ہے میں اپنے بچیاں نو کہاں گا چاچے دے پت پرا دی دکان چلن لگ پے جادو نہ کریا کر ٹونا نہ کریا کر چاچے دے پت پرا نو چنگی نوکری مل جائے اودیاں بختویاں نہ کریا کر انہوں چنگا رشتہ لب جائے چگلی نہ کریا ایسے چاچے دے پت پرا نو کوئی رشتہ چنگا لب جائے نا تے منڈے ایویں پوچھ لن بھئی وہ آپ کا کزن کیسا ہے یار میں چگلی ہو جاندی ہے پر میں دس دینا ہے ہو بھی جاندی ہے دسن بھی لگا ہے ویکھو انہاں دا طریقہ ویکھو واردات میری عادت میں معاشرہ ضرور نال بیان کرنا ہے تاکہ پتہ لگے نبی دے یاراں نوں مندا کون ہے آج کردار کیسا ہے نا ساڈا اسی تے کردار نو مننا ہے نا کہ جو نبی دے یار کردے سا او کرنا ہے پر ایتھے جناب جی کہہ دیے نا بھی یار کس طرح دا تیرا چاچے دا منڈا جڑا ہے نا اسی رشتہ کیتا اوتھے یار چگلی ہو جاندی ہن تسی پوچھ لیا ہے تے چلو میں دس دینا ہے انہیں کی بس کدی کدی چرس دا سوٹا بھی لا لیندا ہے انہیں پاوے خواب چ بھی نہ ویکھی ہو بس کسی دا بیڑا گرک کرنا ہے جھوٹ بولنا ہے کسی دی عزت برباد کرنی نا کسی دا سکون برباد کرنا ہے پر لکھ لو رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہوویں او چکا خیر نال نہیں وسدا جتھے وچ بھراواں دے پھوٹ ہوویں رب کدی وی نہیں اوتھے کرم کردا جتھے وسدا نت دا سوٹ ہوویں اس واز وچ نہ پاؤ نہیں ہوندا جتھے گل گل نال چوٹ ہووے جتے نیتاں جی پائی امجد کھوٹ ہوئے اتھے گل بندی نہیں بندی حملی والے نے فرمایا علی بستر تے لیٹنا ہے دشمن آن گے اینو علی کہندے نے جڑا مرحب دی چھاتی تے کھڑا ہوئے تے جادو جڑا سر چڑھ کے بولے بہادری ہو جڑی دشمن تو لے بہادر ہو جدی بہادری دشمن تسلیم کرے کملی والے دا یار مرحب دی چھاتی تے نبی دا یار شیر خدا کھڑا ہے تے میرے نبی دے یار نو مرحب کہندا ہے آج شکست پاش مجھ کو پہلی بار ہے آج شکست پاش مجھ کو پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر قرار ہے نبی دے یاران دا تذکرہ دشمن بھی تسلیم کر گئی آخر بہادر شیر خدا ہے اگر عزت والا شیر خدا ہے شان والا شیر خدا ہے عرض کردہ پیازیدان من حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جلے اگے بڑھتے پہنی مصطفیٰ نے فرمایا علی بستر تے لیٹنا بھی ہے تے کم بھی کرنا ہے آلوکاں دیاں مانتا بھی تیرے حوالے نہیں ساڑی اس مکی مسجد دا خزانچی ہوتے ساری مسجد دا اعتماد کہنے نو پیسے پھڑاونے کی نام سی انہوں دا حاجی شفاق صاحب اے سارے نے بنایا ہے چلیا تیری مسجد دا سیکٹری ہوئے خزانچی ہوئے اعتماد کر کے انہوں پیسے پھڑائیں لوکیاں دے بڑا ایماندار ہے جنہوں نبی امت دیاں مانتا پھڑا جائے مکہ ہے مصطفیٰ کو مانتا ہے اپنے دیاں بھی بگانے دیاں آپ نے فرمایا علی مانتا تے رات گزارنی سویرے مانتا دے کے مدینے آ جائے ایتھے لفظ سنے زمینی دنیا علیاں مانتا مصطفیٰ نے علی دے والے کیتیاں ہیں چلیا جنہوں نبی مانتا دوے او دے ایمان دے کیا کہنے ہیں مورت مصطفیٰ نے لا دیتی علی دے ایمان تے شک کرنے والا بندہ ایمان دا بھلا کرے علی پاک تے بغض رکھنے والا جرا کرنے والا اپنے ایمان دا بھلا کرے کیا مسئلہ کیا چاہنے مشین کم چھڑ دی عرض کرنا چاہ رہے ہیں جدو سرکار مدینہ سلو قلب و سینہ نو ماننے والو ذرا لفظ سنیا جے میری یہ پہنے تم ہی سن لاؤ میرے ویرا تم ہی تیان نہ سن لاؤ انج کر کے نبی پاک دے بستر تے حضرت علی لیٹ دے پہنے ہوندا ہاں تیرے میرے ورگا تے پہنا ڈول دا پورا پتہ بھی کھا لیندا جناب جی دنیا دے تے 81 دا سارا پتہ بھی کھا لیندا نیند نہیں سی آنی اج دشمن نے آنا ہے میرے نبی دا یار لیٹے آؤ مدینے چ کسے نے پوچھے
اٹھیا علی تینوں نیند کیویں آئی؟ حضرت شیر خدا فرماندے نے او سجنا جڑی نیند بستر رسول تے آئی اج تک نہیں آئی، جڑی سکون دی رات زہرا دے بابے دے بستر تے گزری ہے، دیکھن والے علی نبی لیٹے آئے، چادر دے تھلے علی لیٹے آئے، آن والے نے سمجھا مصطفیٰ لیٹے نے، جدو چادر دے تھلے علی شیر خدا لیٹے ہوئے، تھوڑی آواز کھول کر جڑے والے عرض کرنا چاہ رہے ہمیں شیر خدا لیٹے ہوئے نہیں، عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، میرے مصطفیٰ نے فرمایا علی بستر تے دشمن نے آنا میں شیر خدا لیٹ گئے نے، عرض کرنا چاہ رہے ہمیں حضرت شیر خدا نوان کے کہندے نے قوم یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دا یار اٹھیا کہندے نے کی ماجرا ہے؟ کہندے نے کتھے نے نبی کریم؟ کہندے نے جاؤ جا کے لباؤ میں تہاڈا نوکر نہیں، میری نیند چ خلل پایا جے۔ ساڈے ورگا ہوندا کمبن لگ پیندے، کو 100 گلاں کر دے، اینو کہندے نے ایمان۔ مصطفیٰ تے جان بھی واری تے مال بھی واریا، تن بھی واریا من بھی واریا ہے، اسی تے صرف نعرے نال گلاں سکار دینے ہیں نا، کردار تے ساڈے اندر ہے ہی نہیں، نبی دے یاراں والا، صحابے نبی والا، آل نبی والا کردار تے نہیں۔ میں کہنا ہے سید سید سارا جگ کردا ہے، اپنے اپنے رنگ وچ کردا ہے، مگر جو سید کردا کوئی کوئی کردا ہے۔ آج کردار تے اپناؤ، اپنے اندر وہ چیزاں لے کے تے آؤ نا۔ جڑے والے اللہ جاندا ویراؤ حضرت علی شیر خدا بیٹھے نے، میرے نبی کریم نے فرمایا علی تو میرا دنیا چ بھی ویر ہے آخرت چ ویر ہے، اج میں ہاتھ جوڑ کے اپیل کراں گا تیرے اندر بھی ایسا کردار ہے، فیصلہ آباد دے ویرا مسعود آباد چ میرج آل اندر، شبن آباد دے اندر، جمیل آباد دے اندر، پرتاب نگر افغان آباد دے اندر، لیاقت آباد تے رضا آباد تے شیخ کلونی چ تیرے پتر دی برات بیٹھی ہوئے، 500 کرسی لگی ہوئے، تیرے ویرا دولے دے نال، تیرے پتر دے نال 4-5 کرسیاں لگیاں ہوندیاں صوفے والیاں، اوتھے چیف گیسٹ بٹھانا ہے، اوتھے چیف گیسٹ بٹھانا ہے، اوتھے چیف گیسٹ بٹھانا ہے۔ مینوں ذرا سوچ کے بتلا تے صحیح، اوتھے چیف گیسٹ بٹھانا ہے، اج کنے بیٹھے ذرا گل سن والی ہے، اللہ جاندا ہے کروڑ پتیاں نو دولے دے نال بٹھانا ہے۔ دسدا میں یہ میرا بڑا بہترین دوست ہے، یہ لاہور سے آیا ہے، یہ جناب جی 4 سیزن کلونی سے آیا ہے، یہ مدینہ ٹاؤن سے آیا ہے۔ میں پوچھنا چاہتا ہوں نبی اپنے بستر تے جگاؤ اپنے پتریر نو دوے، پتریر مصطفیٰ تے جانوارے آج تیرے سکے پراؤ برات دیا آخری کرسیاں تے بیٹھے نے، انہاں دا جرم اتنا ہے انہاں کول پیسہ نہیں، انہاں دا جرم اتنا ہے تیرے سٹیٹس دے مطابق کپڑے نہیں، انہاں کو جرم اتنا ہے تیرے مکان دے برابر مکان نہیں، جمے تیرے نال رل کے نے، جڑی چھاتی تو دودھ تھو پیتا ہے اس سے چھاتی تو دودھ تیرے پورا جی ویر نے پیتا ہے۔ ایک ماں دے دودھ پین والے آج دولت نے کتھوں تک دور کر دیتے، پرا دا سکا نہ رہ گیا ہو، رشتہ دار دا سکا نہ رہ گیا ہو، خون دا سکا نہ رہ گیا ہو۔ ذرا منظر کشی کر جاوانا ہو میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ، میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ، احمد مجتبہ محمد مصطفیٰ ماں ذات کے کاجر والے، عالم نشہ دے سینے والے، حلیمہ دے راج درارے، احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والا اور نو دسنا پہندا ہے ممیے دا پرائیں پر میرا گناہ ہے، میرے کول دولت نہیں، اج خون دے رشتیاں تے دولت غالب آ گئی، روگاں وچوں روگ برا او جس دا نام غریبی، دوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی، جے نیڑے گل سمجھا دیواں او چلے آ جڑی بہو لے کے آنی ہے او دا نک بھی تیری بتیجی جیسا، او دے کن بھی تیری بتیجی جیسے، او دا جسم بھی تیری بتیجی جیسا، او دا جناب اعلیٰ نسب تے حسب، جا کے ویکھ او بھی عورت زاد، او بھی حوا دی بیٹی، آج تیریاں کوٹھیاں چے لوگاں دیاں بیٹی
بیٹیاں راج کر رہی نے تیریاں سکیاں پتیجیاں رل گئیاں براد کر سراں تے چاندی اتر آئی آج کردار دیکھو مولا علی پاک بستر تے لیٹے نے آج تیرا کردار کیسا ہے تیریاں بتیجیاں دے سر چٹے ہو گئے رشتے باروں لبدا میں تیریاں بانجیاں دے سر چٹے ہو گئے بلکہ میں یوں کہوں جب یہ تمہارا بھائی فوت ہوتا ہے جب تیری بہن دا بندہ ہو تیرا نبی بنویا ہو بہنوئی فوت ہو جاندہ ہے اس بنوئیے دی مرگ تے جا کے کہنے میری اور پانجیوں پریشان نہ ہو میں تاڑے سر دے آؤں تاڑا ماما ہجے زندہ ہے وہ تو لوکاں چے داد لینے مسودہ باچ فیصلہ باچ سر تے ہاتھ رکھ کے داد لینے پانجے بھی رو پہندے نے گلے لگ کے بتیجے بھی رو پہندے نے میں ہاتھ جوڑ کے اپیل کروں گا یہ مکی مسجد کے اجتماع میں یہ فیصلہ بہت کے عظیم اجتماع میں ہاتھ جوڑوں گا جتنی آنکھوں میں آنسو ہیں اے جنی آنکھاں اشکبار درد والا جملہ کہنے لگا ہے اللہ دی قسمیں پھر بتیجے جوان ہو جاندے نے چاچیاں کدی آکے رشتہ نہیں پوچھے آؤ یتیم بتیجیاں جوان ہو جاندیاں نے بلکہ میری ایک تقریر چے رکا آیا مینوں آندی مدنی صاحب ساڑھے چاچے 7 حج کیتے نے اسی 40 سال دیاں ہو گئی ہیں کدی رشتہ پوچھنی نہیں ہے رول گئیاں امتیاں بیٹیاں رول گئیاں امتیاں بیٹیاں رول گئے امت دے بیٹے آج کتنے بیٹھے جے جمعے اندر کدی رات نو 1 بجے جایا کر میرے ابا بل جایا تیری غیرت بڑھی ہے مینوں پتا تیرا شان میرے تو اچھا ہے تو میرا وڈا پران ہے رشتے دی خیر پا دے اوے اپنے نال کادی اونچ نیچے اپنے نال کادا کردار کیوں اللہ جاندا بڑا وڈا جملہ کہن لگا ہے پلے بن لویں تے ویرا پیار دینا تینوں سمجھا دھیان دینا کل ایمان والی ہے جے سمجھ آوے کتنے بیٹھے جے مرگاں تے پیار کر دے جے کدی عمل نہ کردار بنو عمل نہ گل کر لیا کرو جدن پتی جی یتیم دی ڈولی اٹھن لگے ملنی آپ کریا کر جیب چو پیسے کڑ کے آپ لایا کر جویں پرا جیب چو کڑ کے کار چ بہن لگیا بیٹی نو کہندا ہے لیتیے سسرال چلی اتھے ورت لئی قسمیں کوئی چاچا میرے چوبے چیسا بیٹھا ہوئے کوئی تایا کوئی ماما میرے چوبے چیسا بیٹھا ہوئے یتیم بتیجی نو بیم بھانجی نو کار چ بٹھان لگیا میرے جا لگے کھڑا ہو کے جیب چوں ویرا 5000 10,000 نکال کے کہے لے میری تی میرا بابل جایا تے قبر چ ستا ہے پر آج میں تینوں باپ بن کے دکھا دینے تیرا 10,000 نال ساری عمر نہیں لنگنی پر اس والے پر آدھی چھان دوے گا رب عرش دی چھان دے دے گا ہو سیدی بچی تے پرا دی چھاں بن جائے گا اے جتنیاں اکھاں رو رہی ہیں میں چاہنا ہے جو درد جمعے چے تیرے سامنے رکھ جاؤ صحابہ سارا جگ کر دے اپنے اپنے رنگ وچ کر دے پر جو صحابہ کر دے کوئی کر دے جان باہر نہیں بڑی مشکل ہے مال باہر نہ بڑا مشکل ہے حیدر قرار کھڑے نے بستر رسول تے لیٹ گئے نے اوے تو کون کردہ انج دے کام آؤ میں دساں ذرا کردار نال کتے گزر مطابق وی بہت مشکل کتے اگے وردان نو اوے مینوں کہندے نے مولوی جی زنا بڑے ہو رہے نے لڑکیاں تے حملے بڑے ہو رہے بھئی حملے کیوں نہ ہو تیرے اسلام نے تو کہا تھا جس کے پاس کچھ بھی نہ ہو وہ قرآن کی سورت حق مہر میں یاد کرا دے اس کا نکاح ہو جاتا ہے آج بچیاں دی عمر 30 سال ہوگی ماں پیو آندہ مکان بناؤ ماں پیو آندہ زیور بناؤ ماں پیو آندہ کپڑے بناؤ ماں پیو آندہ بری بناؤ ماں پیو آندہ منگنی دے پہے لے آؤ ماں پیو آندہ زیور بناؤ ماں پیو آندہ سس دے کانٹے بناؤ ماں پیو آندہ جناب جی جوائی دی موٹر سیکل تے کار بناؤ اور میں پوچھنا چاہتا اسلام کے ٹھیکے دارو تم روز فیس بک پہ تماشا کرتے ہو یہ سیاحتی ہوگی یہ زنا ہو گیا ہو پہلے اپنے
गिरेबान में झांको। इस्लाम ने निकाह नू आसान कीता है, अज उम्मत ने निकाह नू मुश्किल तरीन अमल कर दिता है। कितने लोग ने जेड़े कहंदे ने कि बच्चा 18 साल का हो गया है, यदि शादी करो, कोई मकान की लोड़ नहीं, एक कमरे च अगे भी पुत्र सौंदा है, एक धी नाल आ जाएगी तो केड़ा छत डिगन लगी है। और चलिया जेड़े कमरे च तेरा पुत्र सौंदा है उत्थे बहू ने सोना है, तू आना 4 कमरियां दी कोठी बड़े ते फिर मैं धी व्याहनी है। चलिया सुख दुनिया दे कोल नहीं, सुख मुहम्मद मुस्तफा दे रब ने देने। जदों अम्मा खतीजा मुस्तफा दे घर आई सी, मेरे नबी कोल दुनिया दी दौलत ते नहीं सी ना, मेरे नबी कोल करदार दी दौलत सी कि मुहम्मद जैसा सादक भी कोई नहीं ते अमीन भी कोई नहीं। मुस्तफा को ते करदार दी दौलत। आज कितनियां बेटियां घर च बूढ़ियां हो गईयां और कहते हो जनाब ये ज़िना बिल जबर पे सजा होनी चाहिए। कितनों को सजा दोगे? जुर्म सारी जिंदगी खत्म नहीं हो सकता जब तक खुदा की खुदाई है। इस दुनिया में जुर्म होगा, होता रहेगा, करने वाले करते रहेंगे, क्योंकि शैतान ने अल्लाह को चैलेंज दिया है कि मैंने तेरे बंदों को भटकाना है, मैंने तेरे बंदों को तेरे रास्ते से दूर करना है। लोगों, मैं तुम्हें ये कहता हूं, ये बुराई खत्म नहीं हो सकती। तुम मोहम्मद मुस्तफा का रास्ता ना छोड़ो।